بوہا لپٹا آیا۔ ایہدے توں ککڑی لاہنا کونی، پر مڑی ویکھ لواں۔ اوہ گل ہو گئی نا، اینوں ویکھ کے۔ آہا ہا۔ آہا۔ چل وی وڈیرے چلیے۔ ہاں۔ ایڈے آنڈا میرا لیا۔ اوتھے رکھ جتھوں ماں توں چایا ای۔ ہائے ہائے۔ توں ایہہ چوری آنڈے کر کے لجانا، میں آدھی سوانی والا آنڈے سارے توں بھراواں نوں دینی اے۔ ایہہ نہیں پتہ توں لگیا کھلوتا کسے بلی دے بچے آ۔ اج تینوں میں نہ چھڈدا۔ ایسے ککڑ کول تینوں چنگا بٹھاساں۔ سٹ جا۔ تینوں شعر سناواں؟ شعر نہیں۔ ہائے ہائے، چوری آنڈے لجانا۔ ایدھر، ایدھر مار۔ او میں اک آنڈا نہیں اجے تک کھادا آدھی ککڑ دا۔ ایہہ سارے آنڈے توں پیتی جانا کسے سگوں دے بچے آ۔ میں آدھی رن نوں ماردا پھرنا بھئی توں بال بال تے کھانی جا تے بھراواں نوں دینی۔ اچھا، کر وڈیا۔ اچھا، کر وڈی۔ میں آدھے چودھری نوں جا کے دساں۔ چودھری نوں میں تے جاواں۔ ارے۔ ایتھے وڑ وچ۔ اچھا۔ وڑ وچ، گندی نہ، گندی نہ سمجھ آ۔ ایتھے بھونک اندر۔ تیرا میں لا لینا۔ میں تے ایتھے اندر ہی بھونک ککڑ طرح۔ مٹھو دی بہو آندی پئی جیہڑی ساڈی رڑی کڈھی کھلوتا ہے۔ میں آدھی یار بیگم نوں دسنا۔ آپ جیہڑا کیتا ہے نا، بہت اچھا ہی کیتا ہے۔ ایسے بہانے جیہڑا آنڈے مگر جھلیاں، ایہہ تے لے کے جاواں، لگا جا۔ پتہ نہیں ایشی کدے گئے چلے۔ مینوں آکھیا سی آنڈا چا لیا، آنڈا تے لیاندا میں چا، تے جیہڑا جگے کول جھلے نے اوہ تے مینوں پتہ ہے۔ تے عائشہ! ہائے ہائے، میں ٹھر جاواں۔ سوہنیا، کی حال چال نے؟ ہائے میرا ڈیڈھ مڈھا عاشق۔ اوئے، ایویں مینوں شرمندہ نہ کیتا کر، یہ تمہارا تحفہ۔ اوئے وے، توں میرے واسطے آنڈا لے آیا ہے؟ اک گل کراں؟ ویکھیا تے کوئی نہیں، اک گل کراں؟ مینوں جیہڑے بندے دے کھڈے چ میں چایا ہے نا آنڈا، اوہنے مینوں بڑا چھلے، مڑ میں لے کے ہی آیا۔ اے میرا نکا جیہا ڈھولا، ماہی چن، میں بڑی ٹکور تینوں کرساں، ٹینشن نہ لے۔ اے ہن تاں پیڑاں وی گئیاں۔ ہائے میرا سوہنا شہزادہ، اچھا ہن ایہہ کر، گھیو وی کوئی نہیں، مرچاں وی کوئی نہیں، تے لکڑاں تے میں چلو بندوبست کر لینی آں۔ توں کسے گھروں گھیو وی چا لیا تے مینوں مرچاں لون وی چا لیا۔ مڑ آپاں ودھیا جیہا آنڈا بنا کے تے سوہنے جانو مانو میں تے کھاساں۔ میرے ہوندیاں توں کسے چیز the tension نہیں لینی، میں ہنے گیا تے گھیو لے کے آیا۔ میں صدقے جاواں، میں قربان جاواں، اس لئی تاں پورا پنڈ چھڈ تے تینوں مرد لبھیا ہے کہ تیرے ننگا ایتھے کوئی مرد ہی کوئی نہیں ہیگا۔ اگر توں میرے توں اچا لبھ لیندی تے مڑ آنڈا نہ کھاندی۔ یار، اچا میں لبھدی کیوں؟ ہاں، ہن میں جاندا پیو۔ ہاں، تیرے رنگا تاں پورے پنڈ چ مرد کوئی نہیں، اینا غیرت والا تے خاندانی، اچا لما گبھرو جوان۔ صدقے۔ توں ایویں کردی وت، گلیاں ٹہلدی وت۔ تے میرے نال تمیز نال گل کریا کر۔ تیرے سر چ کنے گڑا سٹ دتا ہیگا، جیہڑا توں اگ ببولا ہویا پھردا اے؟ کی وجہ بنی اے تینوں میریاں نقلاں لان دی؟ میں رکھ کے مارنی اے تے بتی تے بتی تیرے دند باہر کڈھ دے۔ اے نکری گھوڑی تھوڑی بن تے رکھ کے مارنی اے۔ میں کوئی ادارے چ ایتھے نہیں جمع ہویا، میں تے توں کاہدی گلوں میرے اتے پریشر جمانا پیا ایں؟ مینوں ایہہ تے دس، میرا قصور کی اے؟ گھر دا سارا کم تے کر کے گئی آں، تینوں ناشتہ کروا کے گئی آں، تینوں دس کے گئی آں کہ میں اپنی سہیلی دے گھر جا رہی آں، اوہدے گھر بال ہویا، اوہنوں میں پچھنی چلی آں۔ بال ویکھ کے آئی ایں؟ کیندے تے گیا، تیرے تے کہ میرے تے؟ نہیں، تیرے تے گیا کنجرا۔ میرے تے کیوں گیا؟ آدیاں تے جاوے جنہاں جمیا اے۔ بھئی توں اگلی بکواس کر، کی گل اے؟ او توں گلیاں ٹری پھرنی اے، جیہڑے آ کھڈے دے وچ آنڈے پائے ہوئے نیں، اوہناں نوں بھلا کون پاؤندا اے؟ تے کی گل اے، تیرے آنڈیاں دی رکھوالی کراں اتے بہہ کے کہ کوئی چک کے نہ لے جاوے؟ توں رکھوالی کی باہنا اے؟ آنڈے تے اگلے چک کے لے گئے۔ او نہیں ڈنگریچ زرافے دا ماما چوہدری، او کالو مچھاں والا، اوندا منشی پی آئی او پستہ گلر، او آنڈا لے کے گیا ای۔ ہاں، ہن لین تے آیا اے نا۔ او کل اوہنوں جدوں میں ماردی پئی ہیگی سی، اودوں توں اوہنوں میرے کولوں چھڈوایا۔ تے ہن بھگت نا، تینوں جے میں کہندی ہیگی سی کہ ایہہ گھر دے وچ وڑدا ہیگا، کدی کبوتراں نوں پے جاندا تے کدی ککڑیاں نوں پے جاندا تے کدی ایہہ جتھے میں ہانڈی روٹی کرنی اے اوتھے بیٹھا ہوندا اے، تے توں کہنا ایں بال ہیگا۔ او بال نہیں، او پورا سورا ہیگا۔ سچی اے بیگم، جیویں اوہنوں کٹدی پئی اے، چار لتر مینوں ای مارنے چاہیدے آ۔ میں تاں آکھیا ایہہ نہیں پیندا، مینوں کی پتہ بلے دا بچہ ای او پوندا اے۔ چل اوتھے چل کے چوہدری نوں دسیے۔ چوہدری نوں دس لاں گے، میں اینی دھپ چ آندی پئی آں، مینوں کوئی پانی دھانی پی لین دے۔ اک آنڈے دے بدلے میں اوہدے کولوں 10 آنڈے لواں گی۔ جے او میرے چار آنڈے لے کے جائے گا تے مینوں وی جٹاں آہندے نیں۔ میں ساری زندگی اوہدے کولوں اپنے گھر دا کم کراواں گی، جنی تکر میرے آنڈیاں دی قیمت نہ پوری ہوئی۔ قیمت او پوری کرسی، میں ہن تینوں آہندا پیاں چلیے، توں آہنی پہلے پانی پی لین دے۔ میں ای کرنا، کلو کو دودھ لے آؤنا تے اک بوتل تینوں دودھ سوڈا نہ بنا کے دیواں۔ توں چوہدری کول چل تے میں فیر پانی پی کے آ رہی۔ جے آنا ای تے بہہ جا میرے نال، پانی پی کے چلنے آں۔ ہاں، کلی توں بڑی رہنی خوش گلیاں ٹرن پھرن نوں، ہیں؟ میں تیرے نال جاساں گا، ٹر۔ کیوں کہ توں انج سوانیاں بدلنا ہیگا جیویں کپڑے بدلی دے نیں۔ توں تے جیویں بہت دودھ دا نا دھلیا ہویا، میں اکھاں نال ساری دن ویہندی رہندی آں۔ او میری اپنی وکھری گل اے کہ میں کوئی گل نہیں کردی۔ اگاں ٹر، میں تیرے بغیر کیندے لے ویکھنا؟ میں تینوں کہہ رہی آں نا، شرافت نال اندر آ، فیر جا کے میں جتھے کہویں گا جگیردار دے گھر تے چاہے چوہدری دے گھر لے چلیں، مینوں اک واری پانی پی کے ٹھنڈا ہون دے۔ میرا دماغ بڑا خراب ہویا پیا ای۔ آ چل اوئے، اگ دے بھنبولیا، ہو ٹھنڈا، چل۔ چل اگے لگ۔ اوئے ہن تالا مار کے کدھر جاؤں میں؟ چلو توں آ گیا، آ میرے نال ہسپتال چل، میں دوائی لین چلی آں۔ میری سن گل، مینوں چوہدری اج وی لڑیا اے بھئی کل اوہنے مینوں کم آکھیا تے او نہیں ہویا۔ میں جاواں اوہدے، توں ٹر، میں تینوں رکشے تے بہانا، توں دوائی لے آ۔ چل ٹھیک اے۔ ہیں، ٹر، ٹر۔ ٹر، توں دوائی جا لے آ، میں اودوں چوہدری لو لواں۔ ہائے ہائے، وڈیریا، گھیو وی گیا لبھ، تے چل کے اینوں آنڈے چ پا، تے دوویں رل کے کھاساں۔ ہائے، تیرے میں انڈے چ گھیو پواواں۔ ویکھ اٹکی، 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 اٹکی۔ دادی، آ کی پرا؟ اورا۔ تینوں میں ونجن نہ دیواں۔ اے میں خوراکاں دیسی کھادی ہوئیاں۔ اے کیندے واسطے گھیو لے جاواں؟ ہاں؟ کھو جا، تینوں دسنا، کھو جا۔ دس۔ اوتھے کھڑی ہو۔ تینوں ساہ چڑھیا کھلو بڑا۔ آ میرا بوتھ اٹھا۔ اچھا۔ بوتھ اٹھا۔ آ چھڈ چھنڈا۔ میں چھڈی کدی نہیں کاشا۔ ہیں؟ اے گنگو دا ہتھ اے۔ میں ہتھ کر لینی آں تے ہتھ جھلیا کدی نہیں اج تک۔ دادی، کھانی کی اے؟ میں؟ ہاں۔ دسینی آں کہ کھانی آں۔ اچھا۔ او تیری ہو۔ اے جیہڑا دیسی گھیو پیو چائی جانا ای، اے کھانی ہے وے۔ اینیاں طاقتاں کتھوں آ گئیاں بڈھی کول؟ اے میں تاں کھلی کھلوتی مینہ چگ جاندی آ، سجلے میں جوان ہم۔ توں تاں کھلی کھلوتی مینہ چگ جاندی، میں تے مجھ دا تھن جیڈا، مینوں تاں چھڈ۔ توں تھن جیڈا، تاں توں کتیاریاں کرے نے، وے کتیا۔ آ ویہندا پیا تیرے اُتے توڑے سے، وے۔ آ وے، آ وے، آ وے۔ ہیں؟ وے سمجھیندا کے ہے؟ دادی، چکر آ گئے، مینوں چھڈ دے۔ اوئے ہائے۔ دلگیرا کی قصور۔ اوئے ہائے، اوئے میری جھگی بھج گئی، میرے اکھیں ساوے۔ اوئے میں وینی آں چوہدری دے۔ اے دیس نوں میں جا کے ساری حقیقت سنینی۔ سر جو نہ بھمدا، توں کدے ونجے آ؟ ہالیو، اوئے داریو، اوئے ہالیو، ٹر نہیں سکیندا، کسے دے وچ سٹساں۔ وینی آں۔ اے بٹیرے نوں آکھاں، لعنتیا، اینوں دھو۔ او ایس گوہے دے وچ کھلو کے دھو گیا، وچ کڈھن لگے مڑ دوبارے ٹائر لبڑ جاسن۔ اینوں آون دے، کسے پاسے گیا ہوسی لعنتی، میں ایہدے نال نبڑنا۔ آہ کی کر گیا؟ آہ شاپر پتہ نہیں کی ہتھ بن گیا۔ اچھا، دھوتا ایس وچ پانی نہ وڑ جاوے۔ ایں تے چھور سیانا اے۔ چل چوہدری، حقہ پی، بعد چ ایہدے نال نبڑساں۔ عاشی، آنڈا تاں ابال تے کھا گئی اے تے او بٹیرا آندا پیا تے ہن اوہنوں میں کی پوڑ مارساں وچارے نوں؟ آ لے سوہنیا، گھیو وی میں لے آندا تے آنڈا بھن تے کھائیے۔ کیہڑا آنڈا؟ جیہڑا میں لیا کے دتا، ہور کیہڑا آنڈا؟ او شہزادے، مینوں بھکھ لگی اے تے گھیو ہا کوئی نہ، میں ابال کے کھا گئی آں۔ کلی کلی کھا گئی؟ تے ہور؟ مڑ تاں تینوں میرا کوئی نہیں فکر ہے نا؟ نہیں، مینوں تیرے نال بڑا پیار۔ اچھا، آنڈے نال بھکھ نہیں لاہندی۔ تینوں میں اک ہور گل دساں، میں نا کل چودھری دے ڈیرے دے کولوں لنگھی آں تے ایڈا سوہنا دیسی مرغا پھردا تے او میری اکھ وچ بہوں رڑکدا پیا اے۔ جے او کدی توں لے آویں تے چس آ نہ آ جاوے۔ اچھا، ہن چودھری دے وڈے ککڑ تے ہے اکھ تیری، تے میرے کول تاں چوینا وی نہیں۔ وے او کدوں وڈا اے؟ تیرے کو جڈا تاں ککڑ ہیگا اے، میرا مطلب اے۔ میں تاں آپ 20-25 کلو دا تے میں ہوساں۔ نہیں وے، توں تاں شینہہ جوان اے، تیرے ورگا گبھرو تاں صحیح دساں اس پنڈ وچ ہے ہی کوئی نہیں۔ جان مگر میں ہن چا وی لیاساں، ویکھ میں ہنے گیا تے ہنے آیا۔ صدقے جاواں۔ چل۔ Love you. بڑا شرارتی ہوندا جاندا دن بدن بٹیرا۔ اگاں ٹرے آؤ، تینوں آکھیا چودھری لے چلیے، توں بھرا لے آ گئی، ایتھے مڑ کھاون پیون بہہ گئی، میں ڈھڈ چائی پھرنی۔ لکھ دی لعنت تیری زندگی تے، کھیر مچھن نوں تاں توں پے گیا ہیگا۔ نالے تینوں چنگا بھلا پتہ ہیگا، ایہہ میرا بھرا میرے پیوواں دی جگہ تے، پیو میرا مر گیا ہویا اے۔ تے میں جاواں گی، اوتھے میرا بھرا جاوے گا۔ ہو سکدا اے اوہ ہتھی پگتی ہو جان ساڈے نال۔ کم سے کم میرا بھرا تے نال ہوئے گا اوہناں نوں ٹھلن واسطے۔ میرے بھرا نوں تے سارا جگ جاندا اے۔ ایہہ بھرا نوں لئی جانی، ایہہ بندے کھاندا اے۔ کی ایندا ناں اچھو بدمعاش اے؟ اچھو بدمعاش میرے کول کچھ وی نہیں۔ اچھو بدمعاش نوں ہڈی تلے رکھ کے نپ دیواں۔ توں میرا بھنوئیا نہ ہوندا، تینوں میں چیر کے رکھ دینا سی۔ چودھری نال لڑاونا ای کہ میرے نال لڑاونا ای؟ نہ گل کردا تے تینوں نہ گل کردا ہیگا۔ چل اگے۔ میرا جی پیا ڈردا، ایتھوں نکلو ہن گھروں۔ ہاں، جی پیا ڈردا اے۔ پنگا پہلے لے لیندا اے۔ جانو۔ جی جانو۔ اج تسی کھانا بڑا سوادی بنایا سی۔ اچھا۔ ہے نا؟ تے میرا دل کردا پیا انگلی ٹھوک کے کھا جاواں۔ ایہہ جیہڑی میری تعریف کر رہے آ نا، ایندے وچ وی کوئی گل اے۔ نہیں، کیہڑی گل ہونی؟ او مینوں تیرے نال پیار وی اتنا کہ میں تیریاں تعریفاں نہ کراں تے ہور کراں تے کراں کی؟ اچھا، تے ہن آپاں جا کدھر رہے آں؟ جناب، چودھری کول جاونا، اس توں منگن میں 50,000 روپیہ۔ میں آکھیا یار کوئی وچھی لے لواں بھائی والی۔ او جے لے سو پئی آپاں، میری جان، آپاں دودھ پیساں دوویں رل کے۔ میری گل سنیں نا، جیہڑی تیرے ابے نے لئی آہی مجھ، اس مجھ دا تاں مینوں پائیا دودھ وی نصیب نہ ہویا پیون واسطے، تے کہ میں تیرے واسطے وچھی لیندا پیا تے دودھ پیساں۔ چل تاں سہی، کی ہو گیا؟ یاد آندا اے ہو، یاد آندا اے تیرا میرا کٹھیاں بہنا، گلاں دے وچ دینہہ چلانا۔ یاد آندا اے ہو، یاد آندا اے۔ ٹورے چلا، چل لگا۔ توں چل تاں سہی چودھری کول، تینوں وی پتہ لگے تے میں تینوں اتھے تے کروں تے کروں کی؟ ہاں، توں مینوں چول بنا کے گیا ایں۔ کھاد بڑی مہنگی ہو گئی اے، ہن تے نا دھائیاں کھاد وی نہیں لائی جاندی۔ چودھری صاحب۔ ہاں جی۔ جیہڑے جیہڑے تسی کم آکھے سارے کلیئر ہو گئے۔ پکی گل اے؟ ہاں جی، ہاں جی۔ اگلی واری وی جا پہلا کلہ نا دھائیاں والا، ہن توں کھاد کوئی نہیں لائی اے، مینوں توں کوڑ مار کے کھاد کتھے سٹی اے؟ چودھری صاحب، میں کھاد دتی آہی جی، اوہنوں لواون واسطے جیندے کول پانی لوایا اے۔ ہاں۔ اوہنے لائی اے، لیکن اوہ نہیں فرق پوندا کسے کسے زمین نوں جی۔ مینوں لگدا اوہ کھاد گھرے لے گئے تے کوڑ مارے توں تے کولوں۔ وے چودھری۔ ہن تینوں کی ہو گیا؟ حکم کرو۔ گل اے میری سن۔ نہ میں حیا کرنا تے نہ میں ٹلنا۔ نہ، پہلی گل تاں سوچ بھئی چودھری نوں وے نہیں آکھی دا، میں چودھری ہاں۔ وے گل سن میری، توں چودھری ایں تے اتھوں دا ایں۔ رکھے ڈاکو چور تے توں وے ہی بننا، ہور ہے بننا؟ ہے نہ بنسیں جدوں توں چنگا ہوسیں۔ او بڈھڑیے، توں وڈیری ایں، میں تیرا حیا کر گئی ہاں۔ توں بولی جانی، مینوں بے ایمان بناندی پئی ایں۔ توں آپدا مسئلہ دس کیہڑا اے؟ مسئلے توں یاد آیا، مسئلہ کھڑا ہویا اک واری ولیے دے دور وچ یا فیر آیا تیرے دور وچ۔ ہیبت، کوئی گل وی دسیں گی کہ نہ مسئلے جی الجھائی رکھسیں مینوں؟ مسئلہ ایہہ ہے۔ ہاں۔ آ، مسئلہ آ گیا۔ ایہہ کیندی چائی پھرنا ایں؟ ایہہ میرے بیلی نے دتی نا، کہ لے جا۔ اچھا، تیرے بیلی وی بڑے چنگے نیں، مینوں پہلے پتہ۔ ہاں۔ چودھری رسے گی، چودھری ڈکیت، چودھری چوراں دی نانی، چودھری آپ وی چور، تے جیہڑا نوکر اے نا او وی چور۔ میں رن آں کائی ہور ذات تے کردار دی، میں ڈھڈ دی آں ہولی، میں جتھے بول پئی آں میری منی جاونی اے، کیونکہ اج کل رناں دا دور اے۔ کوئی اتھے چور بہہ ہویا، میں دیسی گھیو رکھیا، ایہہ وگیا، ادھا اس اتھے جا کے اندروں لاکا مار کے پی گیا، تے دوآ لے کے آندا پیا۔ میرا ڈبہ تے دیسی گھیو مینوں فوراً چاہیدا اے، نہیں تاں میں ایسی دی تیسی کر دیساں۔ آ بی بی، نہ ایس دیسی گھیو تیرا لیاندا تے نہ ایہنے ڈبہ لیاندا۔ ایہہ تے سور ہن وڑدا پیا ایتھے۔ اینوں پھڑ کے میرے مخاطب کر۔ مخاطب کر، میرے ڈیرے تے بیٹھا ہے۔ کمیاں دے ڈیرے۔ السلام علیکم چوہدری صاحب، ادب و احترام نال۔ جناب چوہدری صاحب، کی حال ہے؟ ٹھیک، ٹھیک، ٹھیک حال ہے۔ بندیاں نوں کیویں ویہنا، کوئی ڈکیتی نہیں کٹی ہوئی ہے؟ آپ ڈکیت ہے۔ آ بندہ کوئی تگڑا ہی لگیا آندا پیا متا۔ ایہہ میرا بھرا ہے چوہدری صاحب۔ ایندا بندا ایویں آنا، ایندا بندا ہے۔ ایندا میاں ہی بندا ہے۔ ایہہ اسی لے کے آئے آں بھئی جیہڑی آ تیری توری ہے نا سر دے اُتے رکھی ہوئی، ایہہ لیتر نال لاہ کے تیرے پیراں چ رکھسی۔ اوئے چوہدری دے ڈیرے تے بہہ کے گل کردا پیا۔ او توں آواز تھلے کر۔ ٹھیک۔ تیرے جیہڑے نوکر چاکر ہیگے نیں، توں انہاں نوں ایہہ نصیحتاں دینا ہے کہ لوکاں دے گھراں دے وچوں چوریاں کرو۔ بی بی، تیری کی شے چوری کر لیاندی؟ صحیح مینوں آکھ چا، توں کوڑی ایں۔ تہانوں میں دسنا، آ جیہڑا تہاڈا منشی بیٹھا ہے، دنیا تے آخری حرام دا۔ بے شک۔ ایہہ ساڈے آنڈے چوری کر کے لے کے آندا رہیا جی۔ دسو ساڈا کی قصور ہے؟ ایتھے چور پال کے بیٹھا ہے ڈیرے دے اُتے، تیریاں اکھیں بند ہن۔ ادھوری گل کیوں دسنا پیا اے؟ پوری گل دس کہ ساڈے گھر چوں مرغے وی دیسی تے مرغیاں وی چوری ہوندیاں رہیاں نیں۔ جیہڑی چیز نوں ہتھ لگدا سی، ایہہ کمینہ جیہا سالا ادھے فٹ دا چک کے لے جاندا سی۔ اسی تے ایہہ سمجھدے آں ساڈیاں مرغیاں نوں بلا ہی پے جاندا ہے تے جیہڑے آنڈے نیں اوہنوں کوئی سگوں سگوں پے جاندی۔ ایہہ نہیں پتہ آ پے جاندا خنزیر۔ میں آودی اکھیں نال ویکھیا، اینوں پھڑیا وی ہے، اوہدے باوجود آنڈا چا کے چوری نس آیا۔ ہن توں چپ کر، میرے لگنیاں ویکھ۔ کیوں بھئی، چائے نہیں آندے آنڈے تے ککڑ؟ میں کہنی چوہدری صاحب، منہ نال گل نہ کرو، پولے نال گل کرو، نہیں تے مینوں دسو میں کراں۔ چوہدری صاحب۔ ہاں جی۔ بالکل اس چایا۔ ٹھیک ہے نا؟ اس چا کے تے آ میری سوانی بیٹھی ہے، اوہنوں دتے سو۔ لکھ دی لعنت۔ بے شمار۔ اوئے گل سنو، چوہدری دے ڈیرے تے بیٹھی ہے، چوہدری فیصلہ کرسی، تسی کیویں پاندے؟ اوئے ہیلو، ایتھے اسی بھارے گئے آں، کیونکہ اسی قصوروار نہیں ہیگے۔ قصوروار توں ایں۔ کیہو جیہا چوہدری بنا دتا پنڈ دا۔ اوہ پہلا چوہدری ٹھیک سی۔ جیہڑے پچھوں حقہ پینا، پیتے نوں کوئی 6 سال ہو گئے نیں، اوہدے کول گل پچھ۔ او میں پریشان ہویا بیٹھا ہاں بھئی اینے بندے دیاں، ایڈا اک بندہ چوریاں کر لیا، میں حیران ہاں اس گل توں۔ ساڈے سامنے کرے آ تے اسی اینوں بڑا سنبھال لیا۔ ایہہ کردا چوری ہے، جس لگا پچھاں ہو جائیے۔ آ بھئی مینوں لگدا مڑ چوری کیتی کدھروں؟ نہیں چوہدری صاحب، ایہہ تے بیلی نے۔ تے ہور ایہہ کی خرید کے لے آئے؟ ہاں بھائی، دس۔ جیہڑا آنڈا کینوں کھوایا ای؟ آواز نہیں آئی۔ اک منٹ۔ ایہہ آنڈا کینوں کھوایا ای؟ بس چا کر ہور۔ آ لے۔ گھیو کینوں کھوایا ای دیسی؟ او دلیا، تیرے تے کوئی شے نہیں جاندی، میں وی آہنا بھئی میں کیوں لسا ہویا جانا؟ ایہہ دلڑ گھر دی چیزاں باہر کھواندا جا۔ اگے جا کے حرام کھاندا ہوویں تے رلے۔ نہیں، نہیں، ایہہ گل نہیں ہے۔ دس کدھر لے جانا؟ دس۔ آہ اوہنوں کھوانا۔ کینوں؟ عائشہ نوں۔ کیوں؟ اچھا، عائشہ نوں۔ ہاں جی۔ ہاں بھئی چھوہرا، توں اینوں کیہڑے راہ لائی کھڑی ہے؟ چوہدری صاحب، ایہہ میرے اُتے ٹھرکدا سی تے ایہہ مینوں لیا کے دیندا تے میں کھا لیندی آہی۔ ہلے تے مینوں ایہنے آکھیا بھئی میں تینوں کالی بکری دا پٹھورا وی لیا دیساں تے آہ لئی بیٹھا جے۔ چوہدری صاحب، جیہڑی جٹی دس رہی نا، ایہہ وی ککڑیاں نے لیا کے مینوں دتیاں نیں تے ہلے ایہدی نظر تیرے مرغے تے آہی۔ اج ایہنے مینوں اوہ وی پھڑ کے دینا ای آ۔ کیوں اے بے غیرتیا؟ تیرے نال تے میں بعد چ نبڑساں۔ ایہدے چوں کی لیاندا ای؟ ہاں، پرانی ڈال دا ڈاور۔ کیوں بھئی؟ جی۔ انہاں گلاں دا تینوں پتہ ہا؟ بالکل پتہ ہے جی۔ اصل تے میرا کم کوئی نہ لگدا پیا، تاں ہی اکھ نوٹی رکھی۔ ہیں؟ ہاں۔